مسلمانوں جب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ کا دور آیا، جس ٹائم حاجی نے محاصرہ لا لیا، اور 40 دن تک آپ کا پانی بند سی، اور 40 دن آپ دے دروازے تے آپ دے بوہے تے چوکیداری کرن والے کون سن؟ آپ دے بوہے تے کھڑے ہون واسطے مولا علی شیر خدا نے حسنین کریمین دی ڈیوٹی لائی سی۔ حسنین کریمین نے اتنے جا کے اتنے چوکیداری کی ہے۔ سیدنا عثمان غنی دے بوہے تے کھڑے ہو کے اور مسلمانوں 40 دن کے بعد جس ٹائم آپ کی شہادت ہوئی ہے، آپ شہید ہوئے لے، اکل مولا علی شیر خدا نو پتہ چلی ہے۔ آپ نے حسین کریمین نو بلایا کہ بلا کے خود سے جنال کہندے وے اور تھوڑے ہونے عثمان کیویں شہید ہو گئے، تھوڑے ہونے اتھو کیویں باغی اندر داخل ہو گئے۔ حسین کریمین کہندے نے قبلہ اب ساڈے کولوں تے کوئی بھی گزر کے نہیں گیا، اگر سیدنا عثمان غنی نو شہید کیتا گیا ہے او باغ پچھلی سائیڈ نہیں سراغ لا کے گئے، کہندے نے قبلہ ساڈے کول تے گزر کے جان واسطے باقیاں نو بھی پتہ سی جڑے بوہے تے کھڑے نے انہاں دی رگاں دے وچ علی دا خون ہے، انہاں دی رگاں دے وچ مولا علی دا خون ہے، اسی اتھوں تے ممکن ہی نہیں گزر کے جاواں۔ لجپال حضور دے غلاموں کو پتہ چلیا حضور دے صحابہ دی، حضور دی اہل بیت دی آپس اندر ان دی محبت سی، ان دا پیار سی۔ لجپال حضور دے غلام حضور دے صحابہ دا ادب کرنا پڑے گا، حضور دی اہل بیت دے نال محبت کرنی پڑے گی۔ آقا کریم علیہ السلام دی بارگاہ پیش عرض کیتی گئی آقا اس فلاں شخص کا جنازہ پڑھانا ہے، میرے آقا نے انکار کر دیتا۔ صحابہ عرض کر دینے آقا تسی تے بڑیاں بڑیاں نو معاف کیتا ہے، تسی تے انہاں نو معاف کیتا ہے، او جنت طائف دے پتھر جنت طائف دے وچ تھوڑے تے پتھراں دی بارش کیتی سی، انہاں دے واسطے وی تساں رحمت دیاں دعاواں کیتیاں نے، آقا جنازہ کیوں نہیں پڑھا رہے؟ بظاہر تے وہ کلمہ پڑھدا ہے۔ میرے آقا نے فرمایا اے تے دل دے وچ عثمان دا بغض ہے، اے تے دل دے وچ اے اندر عثمان دے نال بغض رکھدا، اس واسطے میں دا جنازہ نہیں پڑھانا۔ گویا پتہ چلیا حضور دے صحابہ دا ادب، حضور دے صحابہ دی اقتدا، حضور دے صحابہ دے نال محبت، انہاں دے رستے تے چلنا، اے اسلام ہے، اے دین مال دی لوڑ پئی صحابہ نے مال پیش کیتا ہے، جان دی لوڑ پئی اپنی جان لے کے او میدان دے وچ نکلے نے، تے پھر رب نے جا کے مقام عطا کیتا، انہاں نو جنت دیاں خوشخبریاں اس جاتے اس دنیا دے وچ پئیاں ملدیاں نے۔ اس آکھیا کہ میں تقیمت پہندی نہیں، کچھ دکھ بھی دسینا پہندا ہے، میں تقیمت پہندی نہیں، کچھ دکھ بھی دسینا پہندا ہے، قطرے نو موتی بنن لئی، قطرے نو موتی بنن لئی، او قیداں وچ رہ